بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید اے مینوں میرے دیکھن والے بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ اللہ پاک تہاڈیاں جائز مراداں پوریاں کرے، بڑے خوش رہو۔ تے اج میں نا، پلاڑ پنڈ اے، پہلے میں گیا ہویا صبح نارووال سٹیشن تے سواریاں چھڈن واسطے، اوہناں نے کراچی جانا سی۔ تے کراچی اکثر لبھ جاندیاں۔ ایہناں بھائی صاحب نے اپنا گدھا گاڑی رکھی اے، کھوتا گدھی ایہنوں کہندے سی، کھوتا گاڑی۔ ایہدے تے پٹھے پُٹھے لیاؤن نوں، پٹھے پُٹھے لیاندے نیں لوک ایتھوں۔ آہ ہن وی میرا خیال اے پٹھے لے کے آئے آ، پٹھے لین چلیا، اوہ اوتھے سامنے پیالیاں، پٹھے پُٹھے وڈھدے پئے نیں۔ تے نارووال دے سٹیشن دیاں سواریاں لاہیاں نیں۔ نارووال سٹیشن سواریاں لاہ کے میں واپسی آیا، میرے مگروں گھروں فون آ گیا، عاصمہ دا، فیر کوئی سواریاں پچھدیاں پئیاں گھر پنڈ دیاں، کوئی جانا اوہناں نے ایتھے کتے ڈیرے تے، کہ بابا جی دا ڈیرا، ایتھے آنا سی اوہناں دم کرواؤن واسطے۔ بس اپنی روٹین اک بھین بھائیاں نال شیئر کرنے پئے۔ تے اوہ جناب اودھروں سواریاں لے کے آئے میں تے لیا کے تے پلاڑ پنڈ اے، پلاڑ پنڈ دے پچھلے ایہہ ڈیرا، پتہ نئیں ایہہ پنڈ ہور آ، ایہہ پنڈ دا ناں کی اے، پلاڑ تے ایہہ لاگے لاگے نال نال ای نیں۔ تے ایتھے سواریاں لاہیاں نیں، ایتھے کوئی ڈیرا پتہ نئیں کنا، بابا جی دا ڈیرا گیا، اوہ دم کران گئے نیں۔ تے میں ایتھے بہہ گیا۔ تے میں چلو ایتھے بہہ کے میں انتظار کرنا جا کے، تسی اپنا کم کُم کراؤ۔ وکھایا پنڈ دا ماحول نا۔ تے ایہہ میں چلو بھین بھائیاں نال شیئر کر لئیے۔ آہ سامنے کوئی پیلیاں دا ماحول ہیگا۔ آہ سامنے کوئی پنڈ اے، ہاں، پنڈاں کنیاں خوبصورت جناب مکان بنے ہوئے نیں، کوٹھیاں بن گئیاں نیں۔ کوئی ایدھر ڈنگراں والی کھلی شلی بنائی اے۔ تے رکشہ میں کھلار کے نا چھاویں، چھاں جی آ، میں رکشہ کھلاریا۔ ہن دھپ شپ ہن چبھدی لگدی اے، ہن دھپ نا ہن محسوس ہوندی اے، دھپ ہن ایڈا نئیں، اوہ ٹھنڈ والا ماحول نئیں رہیا دا۔ تے میں چل چھاویں نالے کھلاراں ایہنوں، تھوڑا دم وجے گا۔ پنڈاں نال بڑا خوبصورت سین بندا۔ ایہہ اپنے پردیسی بھین بھائیاں لئی جیہڑا نا، ایتھے پنڈاں والے تے ویکھدے رہندے نیں، پردیسی بھین بھائیاں لئی جیہڑا بنائی دا۔ دیکھو سین، میں خود وی پنڈ چ آواں تے فیر مینوں بڑا لگدا اے نا۔ لو جی، واش روم دا کم نا پلمبری دا شروع ہو گیا، کروا رہے آں۔ تے تہانوں دسنا سین اپنا نا، ایتھے پیپ وغیرہ جیہڑا مین تھلے پانا سی، اوہ پا رہے آں۔ باقی ہور پلمبری دا کم کُم کروانا۔ تار وی گھٹ لایا دا اوہناں نے۔ اوہ علی نوں کہنا سی نا، اوہنوں تھوڑے دے پیسے، اوہنوں کہہ مٹی مُٹی پدھری کر دے۔ لو جی، بدل بدل وی ہون ڈئے، ساڈا کچھ کم ہو جائے۔ آخر بدل۔ ہاں، موسم خراب ہو گیا۔ ہیں؟ موسم خراب ہو گیا، بدل ہو گیا۔ آہو۔ کہندے بارش دسی اے تے بارش پئے گی۔ بدل واہوا لایا پیا تے بارش نوں پتہ نئیں کنے فیصد کہندے ہلکی پھلکی بارش اے۔ میں آیا وی ایہہ میرا ہو جاندا مکمل، بہت ضروری کم اے۔ نئیں کھوہیاں چ پانی جان دا نا ڈر اے وی ہیگا۔ اللہ پاک، کنے دن ہو گئے بس مٹی سٹن لگا، مٹی سٹی اے تے ہن آیا میں ہو گیا۔ ہاں، کم ای اے پچھے پچھے جس طرح لمکدا ای پیا، پتہ نئیں کی ہوندا پیا۔ ہاں، لمکدا پچھے پچھے پچھے۔ اوہ کہندے جلدی جلدی صاف ہوئے صفائی۔ چلو اللہ کرے ہو جائے، جو کرنا پیا مگر پے رہے پئے، ہو جائے اللہ کرے۔ اوہ مستری مزدوراں نوں ہن پھڑ کے لیانا پینا ہن۔ ہاں، اوہ وی پھڑ کے لیانا پینا۔ ہاں، مہربانی کرو۔ اج آیا سی تے اوہ وی کی کہندا، اسیں آ جاں گے، تہاڈا کم نبڑے تے آ جاں گے۔ اوہ تاں کہندے نیں آ جاں گے، پر اوہ اوہناں نے لالے لبھے، کہاں گے نا بئی آ جاں گے۔ ہاں۔ سمجھو کہ اوہناں نے دو چار وار فون کراں گے مگر، اوہ تاں کم لگے دے آ۔ اوہناں نے دو تن دن کم پھڑے ہوندے نیں اک ٹائم دے اُتے۔ کم لگے دے آ تے فیر اوہناں نوں کہہ جے ساڈا کم پھڑے تاں ساڈا وی کر کے دینا اے۔ آہو، لمکا کے نئیں رکھنا۔ اوہ میں کہیا رمضان توں پہلے پہلے آ کے اسیں ایتھے آ جائیے، ساڈا چالو ہو جائے کم۔ میں ایہی تے دیکھنی پئی آں کہ جلدی ساڈی واش روم تیار ہو جائے تے ویہڑا صاف ہوئے تے جلدی اسیں آہو، ویہڑے صفائی ہوئے، ویہڑے دی کرنی آ، لیول بنانا، علی نوں میں بلاندا۔ کنے دن لا ہن۔ کچھ نئیں، میں کر لواں فیر۔ مٹھی تے نکلنا؟ نئیں نا، اوہ چھڈیا پچھے جیہا۔ اچھا۔ ہاں، ایہدا صحیح بن گیا۔ تو بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ بھین بھائیو، جس طرح کہ دوسرا تیسرا دن، اج دوسرے دن لگا ہویا منڈا ساڈا نا پلمبری دا کم کرنا سی۔ واش روم دا تے پلمبری دا کم کرنا سی، ٹوٹیاں وغیرہ لانیاں سی۔ اوہ لان توں بعد فیر پلستراں دا وی کراواں گے کم۔ بس ایہہ کم میں تہانوں دس نئیں سکیا، ہالے وی سپیکر دا رولا ہیگا۔ تے ایہہ کردے پئے نیں کم۔ ہر فاطمہ وی ساڈے نال کروان ڈئی اے، ہر فاطمہ وی ویکھدی پئی اے۔ ہر فاطمہ نے تے نہانا کرنا اے۔ ہر فاطمہ، ایہہ تے ٹوٹی لا کے، شاور لا کے نہانا ہر فاطمہ نے۔ ہاں، ہر فاطمہ ساڈی نہاندی اے بڑی خوش ہو کے، باقی یار نا، ایہہ نئیں نہاندے، نئیں ہر فاطمہ۔ ایہہ گھٹ نہاندے، ڈردے۔ ایہنوں ٹھنڈ بڑی لگدی اے۔ ہیں؟ ہاں۔ توں وی نہانا نا؟ ایہہ جتی آ پائی دی کوئی نئیں، جتی پا، جتی پا جا، جتی پا۔ ایہہ غفران تے حرم لوک گرمیاں بڑا نہاندے ہوندے نیں تے ایہہ ضامن ہونی نئیں نہاندے۔ ہیں حرم؟ ضامن ہونی جیہڑا نا ایہہ گندے نیں۔ تے حرم فاطمہ نے نا ایہہ لگے دی قرآن کردے پئے نیں کہ ایتھے واش روم دے نا ٹوٹیاں لانیاں، شاور لانا حرم واسطے۔ ایتھے شاور لاواں گے تے پیپ پا رہے نیں ہن اج۔ میرے واسطے وی شاور لانا۔ ہاں۔ شاور۔ کیا کہیا؟ غفران کہندا میرے واسطے شاور لانا، تیرے واسطے لانا اوہ۔ توں تاں حرم واسطے نہانا کرنا، لانا اے۔ پاپا دا۔ میں کہیا تار نہ کتے نال لگ جائے۔ ایہہ جوڑ لاندے پئے نیں ہیٹر نال۔ اکلے کم لگے نیں، اکلے کم لگے نیں۔ حرم، حرم، کی کر رہی ایں؟ ایدھر آیا کر، لے کے، اوہ موٹر سائیکل کوئی آ کے لگ جائے گی۔ آنا نئیں مسئلہ نا۔ دروازے دے اگے تھوڑا بہنا اے۔ ایہدا مشورہ ہو رہیا کہ بیسن کتھے لانا، ٹوٹی کتھے لانی اے، کھورا وغیرہ اپنا۔ بیسن لگ جے۔ پورا ایداں نئیں بن سکدا، اوتھے ٹوٹی لگدی سامنے۔ اگے جا کے بھانڈے دھونے سینٹر چ۔ تے ہور کتھے دھونے آ فیر؟ ایتھے اوہ دروازے دے چل ٹھیک آ، اوتھے ہی لا دے، بس ٹھیک آ۔ نہیں، میرا کہندے واش روم دے اگے بھانڈے دھوندے، اوہدے کوئی واش روم دے اندر جاندا آندا لنگھدا ہوندا۔ تے ایتھے واش روم دے دروازے دے اگے ہن کوڑا پاؤنا۔ ایتھے واش روم دے ایتھے بننا، ایتھے۔ دھیان تیرا ہور پاسے آ، اوہ گل میرے نال ایویں کوئی کی۔ ایہہ تے کہندا 10 تے دے دتیاں وی توں کہندا ایتھے ٹوٹی لانی آ، اوتھے ویسن آیا، اینی جگہ تے۔ ایہہ چھوٹا نہیں ہیگا کھرا؟ نہیں۔ ایتھے آئے نیں پیر۔ آہو۔ چل صحیح اے، تے جیہڑی توں سوچدی آ اوہ صحیح اے۔ نہیں، اینا نہ دیکھو، اینا نہ ایتھے بہنا پینا ایتھے، ٹھیک اے۔ چلو لا لو جتھے ترتیب۔ اینا نہ۔ ٹھیک آ، ایتھے ای فیر ٹوٹی کر لے۔ اوہ نہیں، ٹوٹی ایتھے ای لگنی آ، ایتھے۔ فیر رخ۔ اوہ کہندا اوتھے ٹوٹی لگنی آ، فیر رخ بننا۔ ہتھ فیر وی تے اگے کرنا نہیں، ایتھے نال ای لا کھڑنی اے بہن لگے۔ جب دروازے پچھے بہنا، دروازے دے نال۔ نہیں، جدوں اوتھے اونی کو جگہ چ ویسن آئے نا، فیر نال ہو جاندی اے جگہ کھلی۔ آ چا کر لے۔ نہیں، ایتھے تے آ جانیاں نا مشیناں، کپڑے دھون والی مشین آ جانی اے۔ آہو۔ ایتھے چلو لگے دا ہیگا ویسن۔ ہاں۔ تے ایتھے فیر برتن دھون والا اوہ جیہڑا دوسرا وی ٹوٹی وغیرہ کوئی کپڑے کپڑے دھونے ہون۔ آہو۔ تے برتن دھون والا ہور وکھرے سوچاں گے تے۔ آہو۔ ایتھے بنانا آ۔ ایہہ تے ہو جے۔ آہ تے ہویا کہ کچن دا وی کرنا نا، کچن بنانا تے فیر آپے لگ جائے گا سنک سنک اوتھے۔ آہو۔ بھانڈے دھون والا۔ ہاں۔ ہن پر فی الحال ہن تے تھوڑا بہتا گزارا تے کرنا نا، برتن دھون واسطے۔ آہو۔ جگہ بنانی اے نا۔ آہو۔ جدوں کچن بنے گا اودوں دیکھی جائے گی۔ ٹھیک۔ ہاں۔ ایہہ ہوندا آ، صلاح مشورے نال ای کم یکدم کردے کردے سارے ذہن چ آندا۔ پہلے مشورہ کیتا ہوندا اے، ذہن چ کوئی گل نہیں، جو کرنا کوئی فیر ترتیب لگدی وی ترتیب کتھے آن ڈئی اے۔ پہلے ترتیب کم کیتے ہوندی اے کہ ویسن کتھے لانا، کتھے نہیں لانا، ایہہ ترتیب ہوندی اے۔ بس جگہ، ساڈے کجھ مستریاں دی جگہ تنگ کر چھڈی اے، فرق اے، ہور گل کوئی نہیں۔ ہاں، مستریاں نے تے جگہ ایہہ سیڑھی ساڈی نیویں ہون نال لگدا سلیب نیویں پے گئی اے، نال جگہ ہن ایتھے آ کے ہن پلمبر دا ہن کم ہن۔ نا یار، دیکھو نا، پر کنی اوہنے اگوں آ کے سلیب گانہہ چکی دی۔ آہو، اوہ اوتھے کنی جگہ پہنچ گئی اے۔ چھڈی دی اے۔ آہو۔ سلیب پچھوں چکی جاندی اے، کھرا تھوڑا جیہا اگے نوں ودھ جاندا۔ تے ہن جدوں ایہہ پلمبر دا کم کرنا پیا، ہن پرابلم ہون ڈئی اے، ہن اندر اوہ کموڈ لانا سی۔ تے کموڈ لانا تے سیل لانی، تے کموڈ سیل لانا، صرف جگہ فیر تنگ پین ڈئی اے سانوں۔ اوہ کل اینا کو پریشانی بنی، سارا دن ایہہ گزر گیا ساڈا سوچدیاں کردے۔ ہاں، تے فیر ہن سدھا کر لیں۔ سیٹ ای لگ سکدی اے کہ ویسن اندر نہیں لگ سکدا۔ اگر جگہ بچدی تے فیر لہندا چڑھدا نا، اسیں ویکھدے پئے کہ کعبے والی سائیڈ تے نہیں منہ رکھنا یا اس طرح، اس طرح مسئلے پچھے آن ڈئے وچ پیچیدہ ہون ڈئے سی۔ نہیں جگہ تے بن جاندی، سیٹ ہو جاندی سی۔ پر نال ایہہ وی اسیں ویکھنا کہ کہندے پئے آں کہ منہ کیہڑی طرف کرنا اے، کدھر نوں کرنا اے۔ ایہہ اسیں پنجابی کہندے لہندے نوں منہ نہیں کرنا، اس طرح ہوندا پیا سی۔ ایہہ سارے مسئلے ہوندے آ۔ ہاں، تے پر ایہہ سی کہ ہن میں لوکاں دیاں واش روماں دیکھنی پئی آں، بڑیاں بڑیاں سوہنیاں بنائی دیاں تے وڈیاں کھلیاں کھلیاں بنائی دیاں نیں۔ ہاں، کھلیاں بندیاں۔ کھلیاں تے اوہناں وچ آ کے ویسن وی لگے۔ اسیں اپنی جگہ وی لگے دے نیں۔ ہاں۔ ایہہ ویسن وی اندر ای لگے، کموڈ وی اندر۔ ہر چیز لگی دی اے۔ اندر ای لگی آ اوہ۔ ہاں۔ ایہنوں کہیا وی آ اودوں، اودوں طارق نے وی کہیا کہ ایہنوں تھوڑا کھلا کر لے، ایدھر نوں کھلا کر لے، نہیں منیا اودوں، جگہ بڑی جگہ۔ منیا ادھروں۔ ہن وی ساڈی ایہہ جگہ ساری پچھوں خراب گئی اے نا، اوہ پچھوں ایہہ کدھروں گئی اے، سلیب کدھروں گئی اے۔ ہاں، مستریاں نوں وی نہیں پتا لگدا جنی دیر کوئی صلاح مشورہ نہ لوو، نہ دسو۔ ایویں کھپن ڈئے یار، ایہہ آلا کھپ کھپ کے لگے نیں کہ ویسن ساڈا ہن باہر اندر سارے واقع ہوندے، جگہ تھوڑی ہور ودھ جاندی، سارا اندر ہو جانا ساڈا۔ ایہہ کنی ہن سیڑھی ول ویکھ ویکھ بناوندا پیا، سیڑھی اتے اوہنے، ایہہ سیڑھی چڑھن والی گل کیتی اوہنے، ایہہ وی نہیں ویکھیا، اوہ وی چڑھن والی۔ ایہنوں وی نال ای بناؤ، ایہہ وی نال ای بناؤ، ایہہ وی نال ای سیٹ ہوئے گی۔ ایہدے نال ہور کوئی حل وی نہیں ہن ہو سکدا وی ایہہ وی ہن اسیں کس طرح دھیڑ دھوڑ کے اگے ودھا لئیے۔ نہ، دھیڑ نہیں پئی، اگر دیہاڑیاں، سیمنٹ، کھپ کھپائی، ہن کسے دینی آ کندھاں تے کسے کرنا۔ ایہہ وی دکھ لگدا اے وی اینا سلیب، ایہہ وی اینے پیسے پوسے لائے دے نیں۔ آہو۔ سیمنٹ بجری لگی دی اے، ایہہ وی پیسیاں دی اے نا۔ آہو۔ تے فیر دکھ تے لگدا ای اے۔ ہاں جی۔ چلو ویکھنے میں جو وی ہو گیا، ہن اللہ خیر کرے گا۔ ویکھنے میں کوئی نہیں تاں سیٹ اندر ای لگنی، اوہ وی چھوٹے سائز دی لگنی آ کہ وڈی لیندے سی، ہن اوہ چھوٹی لینی آ جگہ نے ماریا جے کموڈ لانا تے۔ اچھا، اوہ واپس کر چھڈی اے جیہڑی لیاندی؟ نہیں، نہیں لیندے، ہے ایتھے ای آ، پر اوہ ہن چھوٹی لگنی آ، چھوٹی لینی آ، چھوٹے سائز دی آ، اوہ نال بہت وڈی آ۔ تے نال تے ایہہ ویسن لگنا وی ویکھاں گے کیہڑا سائز لانا، ہن چھوٹا لانا یا کی کرنا۔ بہتا وڈا وی کرنا تاں چھوٹا ای ٹھیک اے۔ میں ویسن ویکھیا سی تہانوں کالے کلر دا، کہہ کے اوہی لیانا اے، اوہی پسند اے۔ نہیں، کالے کلر نال کوئی ویکھ گیا نہیں۔ جے توں کلر کہندی، کالے ہے، پر اوہ توں ڈیزائن والا کہندی اوہ نہیں۔ اوہ ڈیزائن والا اوہی لیانا سی، ویکھ کے تے پہلے چک لیاندے تے چنگا سی۔ ایہہ اودوں چک لیاندے سی چنگا، جدوں صلاح کر لے۔ اوہی ویسن پسند سی۔ ہن پنک کلر دا اے، ہن کرن لگے آں، پنک دا ہوندا۔ چکر نہ پا۔ لو جی بھین بھائیو، شام ہو گئی اے کافی، صبح دے لگے رہے، کل وی دیہاڑی لائی اوہناں نے ایتھے، تے ایہہ صبح دے لگے رہے آں۔ ایہہ ہن ساڈا ذہن بنیا، نال نال کم دا ہوندا کہ ذہن بنیا کہ ایتھے کل نوں اسیں کچن بنانے آں، تے کچن بنان دا پروگرام اے، کل نوں اسیں کچن بنانے آں۔ اوہدے واسطے ایدھر نوں لیا رہے آں کنکشن پانی دا نا، پانی the connection ایدھر نوں کر رہے آں تے اوہ وی پٹی آ فیر جگہ، ایدھر وی لینتھ پا لاں گے اسیں۔ تے چلو ایہہ کہ لگے ہوئے آ، پر کل نوں فیر مٹی مُٹی پدھری کرنی اے، جدوں صحن بن جاندا فیر کتھے فیر کھوہاں کڈھدے رہنا، فیر پیپ پاؤندے رہنا۔ تے ہن ایہہ ذہن اے کہ اودھروں اوہ ساری وائرنگ کرنی پئی واش روم دی، اودھروں کچن واسطے پانی واسطے بیسن بوسن لاؤن واسطے اپنا بیسن کہہ رہے آں، کموڈ کی کہندے نیں اوہ، کچن دے سنک لانا اے یا کچن وچ جیہڑی کوئی ٹوٹی شوٹی لانی اے، پانی دا بندوبست کرنا۔ میں چلو ہن ایہہ پانی دا پیپ اتھوں لا کے کھچ لئیے، اوہ لاندے پئے آں اسیں۔ تے بعد چ جدوں صحن بن گیا، مکمل ہو گیا، فیر ایہہ تے ہو سکدا کوئی پکا ہو گیا، فیر ایہہ کتھے کرنا نکلنا۔ کچن وی بناؤن والا اے، چاہے اللہ نے چاہیا تے ہو سکدا کوئی عید توں بعد بنا لئیے یا وڈی عید لا کے بنا لئیے، جدوں وی اللہ نوں منظوری ہوئی، اللہ پاک نے جدوں کرم کیتا۔ فیر آہ پچھلی دیوار وی ساری پٹنی اے، ایہہ وی ساری دیوار پٹنی اے تے نالے سارے کم ہونا۔ باقی بھین بھائیو، دعاواں یاد رکھیو، دعاواں کشیا کرو۔ شام ہو گئی اے، مغرب دیاں اذاناں ہون والیاں نیں۔ تے چلو بھین بھائیو کولوں میں اجازت لئیے، باقی آؤن والا جیہڑا انشاءاللہ جیہڑا اگلا تہاڈے نال شیئر کراں گے، جو وی ہوئے گا، ساڈی جو وی روٹین ہوئے گی۔ تے دعاواں یاد رکھیو، خوش رہو، آباد رہو، اللہ حافظ۔